السلام علیکم کیا حال ہے طبیعت سے ٹھیک ہے میں یامین تسانی تے یوٹیوب چینل حال چال اسائمل 7 تے موجود ہوں دوستاں نال گڈائیں لال سہندی زارت تے دوستاں نال گڈائیں ہائیں زارت کرے اے پوائنٹ یوٹیوب دیکھ دے پے سب دوستاں دے اسائیں 7 تے زارت تے لال سہندی تے تیرا لڑے ہن دم لال اسا 7 تے باہر موجود ہوں اندر گاہ اندر کو داخل سے ہم کے نال اسا موجود ہوں تے ہونے والا اسا سیون سرکار سائیں دی بازار موجود ہوں تے اسا ہانے ویندے پیوں سائیں دی زیارت تے اے وی لال سائیں دی بازار شہر این چوک سے سائیں سیون دا کھندے نن درگاہ تے ماسک اسا کون چھن دے اسا ماسک گن گدا سے اور ہانے اسا اندر داخل تھیندے جو درگاہ چ ہانے اسا اندر درگاہ دے مزار تے جتھا اسا گزارت کرنی ہے کوئی جک بھی سنتی ہن تے اسا ہن لے لوں ہانے اندر انٹری تھین کر چھوٹی چیکنگ والے پے چیکنگ کرا تے ہن اسا فائنلی اندر داخل تھیندے جو مین دروازہ جو اندر درگاہ دا ہے وہ ہے اے پوئی اتوں اسا اندر داخل تھیسوں سسٹم ہے اپنے بھی دیکھو تسا کوئی دے ہلے کوئی دے ہاں ہانے اسا اندر انٹر تھی چکے ہوں فائنلی اسا اندر درگاہ چ موجود تھی چکو ماشاءاللہ پیچھے جو دیکھو تسا یہ ہے 7 دی درگاہ اسا اندر ویندو تے زیارت کرنو ماشاءاللہ زبردست ماحول لگا رہے تے انجوائے کندے تو کہ دوست اسنا گاڈا تے وہ اپنے سیل شان کڑے دے تن ماشاءاللہ سائیں دی درگاہ اے وی زبردست ماحول لگا رہے چھوڑے دے وہ اندر یہ ہے سون دا دروازہ سائیں دا مشہور ہے سون دروازہ یہ ہے سون دروازہ بداو سی تسیں بھی فائنلی اسا درگاہ دے اندر داخل تھی چکے ہیں تسا پیچھے دیکھو اے درگاہ اسا اندر داخل تھی چکا ہوں انشاءاللہ کتنا مزہ ہے سکون ہے دیکھو کیڑی رش ہے پیا ہم دیکھو اے سائیں دی درگاہ سائیں سیون دی درگاہ لال سائیں دی زبردست نعرے نعرے پین ماشاءاللہ کیڑا خوبصورت ہے پوری عوام بیٹھی ہے ماشاءاللہ زارت کر دی سے تے ہن اسا لینے کے باہر مزہ ہے زبردست مزہ ہے کافی رش ہے زارت کر تے واپس اسا اپنے گاڑی تے پہنچ گئے ہوں تے اسا ہن ایتھوں نکل سوں اسا ایمل موجود ہوں اندے شہر خدا اسے مشہور ہے اندا شہر 7 کا سائیڈ جے اسا اوتے موجود ہیں تسیں بھی دیکھ لینو وزٹ کر ویندو اے وے اندا شہر کم دو والے یار فائنلی اسا متھے چڑھایوں جتھا کہندے نوں اوندا شہر ہے کئی ٹائم جے شہر اوندا تھیا سیون دی سائیڈ چے سائیں لال سائیں دی سائیڈ چے مطلب تے اوتائی اسا موجود ہوں اوندا شہر سڑیندا اے مطلب اوندا تھیا قدرتی حساب نال اڑے سسٹم نال تے اوندا شہر سڑیندا اے اسا اوتائی موجود ہوں جی مولے سین چیک کرو اے کو سڑیندے نوں اوندا شہر مطلب غرق شہر اے غرق تھیل شہر اے جے تساں ٹیبی دے دے وے مطلب اوندا تھیل شہر دیکھو یہ سامنے بھی درگاہ ہے یہ خبر نہیں ہے لیکن درگاہ لیکن دوہل پہ وجہ ہے یہ بھی درگاہ ہے یہ پوری عوام متھے دیکھنا یہ اوندا شہر غرق شہر جو آخر دیکھو تو سن انشاءاللہ اسا ہن واپس ویندے پوں گھر سبنے کا سنگتے کا جکے بیان سری سنگتے سبنے کا سبنے سنگتے کا موکلا کی دسے لیکن تو ساکھن دسو روز یامین ایڈے ویندا پے ایڈے ویندا پے او ایندے کرے جو ہن چاچا میرا واپسی ویندا پے دبئی تے ایندے کرے کہ جکے دی میں ایتھا ہیا تے انجوائے کر کر گنا ٹرائی دی مطلب ایتھا ہیا تے گھوم گنا لیکن ڈوٹلی دی کا بعد ویسی واپس دبئی इतना ही अज की वीडियो का एंड करें उम्मीद है वीडियो तो जरूर पसंद आई हो सी अगर वीडियो पसंद आई हो तो चैनल को जरूर सब्सक्राइब करा वे मारा मिलसू इंशाल्लाह नई वीडियो तब तक के लिए अल्लाह हाफिज़।